اللہ کے پاک پیغمبر فرمانے لا املکو لنفسی نفعا ولا ضرا الا ما شاء نہ میں اپنے آپ نفع لے کے دین دا مالک نہ آندے نقصان ہٹان دا مالک. میری زندگی کی میں گزرتی پی ماشاء اللہ وہی ہوتا ہے جو منظور شاکور ہوتا ہے. میں کمزور ہاں کمزوراں دیا زندگیاں شاہزوراں دے سر تے گزردیاں کلیاں زندگی نہیں گزر سکتی. میرا کھانا ہی کہ ماشاء اللہ میرا رونا ہی ماشاء اللہ میرا ہسنا ہی ماشاء اللہ میرا شادی کرنا بھی ماشاء اللہ میرا جینا تو مرنا بھی ماشاء اللہ. ایک صحابی دے منہ چ نکل گیا ماشاء اللہ ورسولہ جی اللہ تے اللہ دے رسول دی مرضی. یہودیوں نے کچھا ماریاں لوگوں کے سانو کافر کہندے سن ہن تاں اپنے گھر وچ شرک شروع ہو گیا. نبی کریم نے بندے نوں سد کے آکھیا اجال تنی للہ لدن کیویں آکھے تو مینوں اللہ دا شریک بنایا ہے میرا پھڑیا تے ہو چھڈیائی اللہ تے اللہ دے رسول دی مرضی تو بھلیا لوکاں دی آکھاں نال بندہ ایمان چ نکل جاندا ہے. ایتھے تے کلے شاہ زور دیاں مرضیاں چلدیاں کمزوراں دیاں مرضیاں نال کوئی اختیار ہے. اللہ کے پد تن پاک وسیلہ ہوئی اللہ کے بابے بخور خمور شاہ وسیع اللہ کے فلانے پنج تن پاک ہوئی اللہ کے اللہ کے حبیب کا واسطہ تہارا ہوئی. اللہ کے رسول آتا نہیں نہیں کمزوراں تے شاہزوراں دا کٹھے گھر نہیں ہوندے او دا گھر الگ ہوندا تے او دا گھر الگ ہوندا ہے. اے نہیں تے او اے نہیں او دیا جہان دیا محمد دی عزت پاس نہیں کر کے شاہزور دی عزت دا پاس